أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ارفع اللہ بلند و بالا علیم و خبیر سمیع و بصیر علیم بذات الصدور دی ذات کبریا واسطے درود و سلام آقا دو جہاں امام الاولین والآخرین امام الانبیاء والمرسلین رحمت للعالمین شفیع المذنبین والموحدین امام المعصومین والمتقین امام المجاہدین امام الحرمین امام القبلتین امام الثقلین امام الشیخین امام الحسن والحسین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار میرے اور توڑے اور پوری امت مسلمہ دے دلان دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت اور مقدس ذات واسطے جنہوں اللہ پاک نے کائنات واسطے باعث رحمت باعث ہدایت باعث برکت بنا کر کے مبعوث فرمایا
آپ دے سر مبارک تے اللہ پاک نے ختم نبوت دا تاج پہنایا اور سجایا۔ میری دلی دعا ہے کہ اللہ سانو سارے اس پاک نبی دے پکے سچے امتی بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آپ دے نقش قدم تے چل دیا ہویا ساڈی زندگی دا خاتمہ کر کے کل قیامت دے دن آپ دی شفاعت نصیب کر کے آپ دے ہتھوں حوض کوثر دا جام نصیب کر کے آپ دے نال جنت دا داخلہ نصیب فرمائے۔ سورۃ العصر دی تفسیر جاری و ساری ہے۔ اج 6واں جمعہ اس موضوع تے اللہ پاک نے زمانے دی اور عصر دی نماز دی قسم کھا کے آکھیا کہ یقیناً سب انسان گھاٹے اندر، نقصان اندر، خسارے اندر نے۔ ہاں خسارے کولو، گھاٹے کولو، نقصان کولو 4 قسم دے لوگ جنہ اندر 4 خوبیاں ہون گیاں او نقصان کولو، گھاٹے کولو بچ سکدے۔ سب تو پہلے فرمایا اِلَّا الَّذِينَ آمَنُوا، گھاٹے اور نقصان تو بچن والے لوگ ایمان والے نے۔ صحیح معنی اندر مومن مسلمان نقصان اور گھاٹے کولو بچ جاندے نے۔ فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، ایمان لیان دے نال نال کلمہ پڑھن تو بعد او نیک اعمال کر دے، نیکیاں اندر انہاں دا دل لگدا ہے، نیک اعمال کر دے۔ اور تیسری خوبی جیڑی میں تواڈے سامنے اج بیان کرنا چاہنا، فرمایا وَتَوَاصَوْا بِالْحَقِّ، وہ ایک دوسرے نو وصیت اور نصیحت کر دینے، تلقین کر دینے حق اتے قائم رہن دی۔ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ، اور ایک دوسرے نو صبر دی تلقین کر دے۔ تواصوا بالحق، تواصوا وصیت اندورے، وصیت دا معنی ہوندا ہے کسے شخص نو نیکی دی دعوت دینا، نیکی کرن دا پیغام دینا۔ نیکی دے کام کرن نو وصیت آکھیا جاندا ہے۔ عام طور دے لوگ سمجھدے نے کہ مرن والے دی جڑیاں آخری گلاں ہوندیاں نے انہوں وصیت کیا جاندا ہے۔ ہاں وہ بھی وصیت ہوندی ہے، کیونکہ مرن والا بھی اپنے پچھلے انو کوئی اچھی بات ہی کہہ کے جاندا ہے۔ اور ایک وصیت دا معنی ہوتا ہے پیار اور محبت دے نال کسے بندے نو حق نو قبول کرن واسطے تیار کرنا، اینو بھی وصیت آکھیا جاندا ہے۔
تواصو بالحق دا معنی ہے کسی شخص نو نیکی دی طرف نیکی کرن واسطے تیار کرنا پیار اور محبت دے نال۔ ان حق دا معنی کی یہ حق کنو کہندے نے؟ حق دا معنی تفسیر بیضاوی اندر امام بیضاوی رحمت اللہ علیہ نے عربی زبان اندر بڑا شاندار معنی کیتا ہے۔ ذرا توجہ میری طرف رہے پھر انشاءاللہ گل سمجھ آئے گی۔ کہندے نے حق دا معنی ہے الثابت الذی لا یسوغ انکارہ، حق انہوں آندے نے کہ جدے انکار دی کوئی گنجائش نہ ہوئے۔ حق انہوں آندے نے جدہ انکار کوئی نہ کر سکتا ہوئے۔ یعم الآیان ثابتہ، جیڑا ہر چیز اتے ثابت ہوئے، ہر کسے دے اتے ثابت ہوئے، ہر کوئی مندہ ہوئے کہ واقعتاً حقیقت دے انہوں کی کیا جاندہ ہے حق۔ والافعال الصائبہ، ایسے اچھے کام جنہوں ہر کوئی مانتا ہوئے۔ والاقوال الصادقہ، اور ایسیاں سچیاں گلاں جنہوں ہر کوئی تسلیم کر۔ اچھے کام اچھیاں گلاں جنہوں ہر کوئی مننے، جدہ کوئی انکار نہ کرے، انہوں کیا جانتا ہے حق۔ قرآن مجید اندر اللہ پاک نے نا تین چیزاں نو حق آکھے ہے۔ وہ تین چیزاں کیڑیاں نے؟ سب تو پہلے رب دی ذات حق کے، بولو رب دی ذات کی ہے۔ کیوں کہ رب دی ذات ایسی ہے کہ جدے انکار دی گنجائش ہر بندہ ماندا ہے۔ رب دیاں گلاں ایسیاں نے کہ جڑیاں اتنیاں سچیاں نے، حقیقت پر مبنی نے کہ جدی گل دا کوئی انکار نہیں کر سکتا۔ آئیے ذرا قرآن مجید اندر اللہ پاک نے اپنی ذات نو حق آکھیا کتے لکھیا ہے؟ سورۃ المومنون 18واں سپارہ اور 18ویں سپارے دی 71 نمبر آیت فرمایا والا واتبع الحق اهواءهم لفسدت السماوات والارض ومن فيهن بل اتيناهم بذكرهم فهم عن ذكرهم معرضون۔ مکے دے مشرک یہ کیا کر دے کہ ساڑی مرضی دے مطابق حق ہونا چاہیے دا۔ کی مطلب کہ بھائی ساڑی مرضی دے مطابق ہونی چاہیے دیئے، فلان شخص نو نبی ہونا چاہیے دا، فلان جیڑا بُدھا دا انکار ہے نا، حق نہیں ہو سکتا، اے حق نہیں بلکہ حقیقت ہونی چاہیے دیئے کہ ساڑی مرضی دے مطابق اللہ پاک نو وحی نازل کرنی چاہیے دیئے۔ اللہ پاک نے آسمان دو قرآن نازل فرمایا والا واتبع الحق اهواءهم، اگر حق انہاں دی مرضی دے مطابق آنا شروع ہو جائے، حق انہاں دی مرضی کرنی شروع کر دے، فرمایا لفسدت السماوات والارض، زمین و آسمان تے فساد برپا ہو جائے، زمین و آسمان دیاں خرابیاں پیدا ہو جان۔ مفسرین نے لکھیا ہے ایتھے حق تو مراد اللہ دی ذات، مطلب کی ہے اگر اللہ انہاں دی مرضی دے مطابق زمین تے فیصلے کرنے شروع
شروع کر دے. اگر اللہ دنیا والے کافراں دی مرضی دے مطابق فیصلے کرنے شروع کر دے زمین سے فساد ہی فساد برپا ہو جائے. پتہ چلے گا اللہ دی ذات حق ہے, اللہ دی ذات حق ہے. اور دوسری چیز جنہوں قرآن نے حق آکھیا او قرآن مجید ہے. قرآن پاک نو اللہ پاک نے حق آکھیا کتے لکھیا؟ آئیے ذرا قرآن سماعت فرمانا. فرمایا قاف والقرآن المجید بل عجبوا ان جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريج. اللہ پاک نے پہلے قرآن مجید دی قسم کھادی, پھر اللہ پاک نے فرمایا کافر کہندے نے قرآن کتنی عجیب چیز ہے. پھر فرمایا ایک کافر کہندے نے کہ جناب والا کیا اسی مرن تو بعد پھر دوبارہ زندہ ہوانگے. اللہ فرماتے نے بل کذبوا بالحق لما جاءهم. قرآن جڑا حق نہ کل آ گیا ایک قرآن نو جھوٹا سمجھ دینے, اس وجہ تو قرآن دا انکار کر دینے, قیامت دا انکار کر دینے. ایتھے اللہ پاک نے قرآن نو حق آکھیا. لوگوں پتہ چلے قرآن ایک ایسی حقیقت ہے, قرآن ایک ایسی حقیقت ہے جدے انکار دی گنجائش کوئی نہیں, جدی ایک ایک گل سچی ہے, جدی ایک ایک گل پکی ہے. دنیا ادھر دی ادھر ہو سکتی ہے, سورج مشرق دی بجائے مغرب تو چڑھ سکتا ہے, لیکن قرآن دی کوئی گل جھوٹی ہو سکتی آج حق دا مانا. پھر قرآن کی یہ لوگوں آؤ پھر میں کہنا چاہنا مسلمانوں قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. میں قرآن دے ہر پارے تو صدقے ہویاں جس تے نازل او پیارے تو صدقے. میں قرآن دے ہر پارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے. کلام خدا خدا نو تو سینے نال لایا, کلام خدا نو جنہ سینے لایا, کلام خدا نو جنہ سینے لایا. لئی رحمتہ ہزاراں. لوگوں پتہ ہے چلے قرآن بھی حق ہے. تیسری ذات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپ دا فرمان بھی حق. کتے لکھیا سورہ صافات فرمایا وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ بل جاءهم بالحق
وصدق المرسلین. اللہ پاک فرماندے نے اے کافر کہندے نے کیا اسی معاذ اللہ استغفر اللہ اس شاعر مجنوں دے پیچھے لگ کے اپنے معبوداں نو چھڑ دئیے. اے نبی کہندا ایک کلے رب نو دی عبادت کرو. اسی اس نبی دے پیچھے لگ کے اپنے معبود چھڑ دئیے, معبودانہ باطلاں نو چھڑ دئیے. اللہ فرماندے نے لوگوں اے بکواس کردے نے بل جاءہم بالحق, انہاں کول میرا نبی جو لے کے آیا ہے او حق لے کے آیا ہے. وصدق المرسلین, نبی حق ہی نہیں لے کے آیا بلکہ پہلے رسولاں دی تصدیق کرن واسطے آیا. اور حدیث مصطفیٰ دے اندرو حوالہ نوٹ کر لو, سنن ابو داؤد دی حدیث 3646 نمبر حدیث, حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہما بیان کر دینے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا جو بول دے اکتب کل شیء اسمعہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کہندے نے اللہ دے رسول جو بول دے میرے ہاتھ اندر قلم ہوندا میں جلدی جلدی لکھ لیندا, آپ دیاں گلاں نو نوٹ کر لیندا. مقصد کی سی اريد حفظہ, میرا ارادہ اے سی کہ میں ہون لکھ لواں بعد جو میں انہاں نو زبانی یاد کر لواں گا. واہ سبحان اللہ, صحابہ دا شوق ذوق کیسا ہے, ایسا شوق پیدا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان یاد کرن دا. کہندے نے مینوں قریش دے کچھ لوگاں نے روک دیتا, آکھیا عبداللہ ہر گل نہ لکھیا کر, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تو ہر گل لکھ لینا. یقولو فی الغضب والرزام, آپ بعض گلاں غصے اندر کر دینے بعض خوشی نال کر جاندے نے, تو ہر گل ہی لکھ لینا, ہر گل نہ لکھیا کر. انہاں نے منع کر دیتا. عبداللہ کہندے نے فذکرت ذالک لرسول اللہ صلی اللہ علیہ وسلم, میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گیا, میں جا کے آقا نو شکوا کیتا, آکھیا اللہ دے رسول جی آ قریشیاں نے مینوں انج آکھیا ہے, میں تہاڈی ہر گل لکھدا سا نوٹ کردا سا, قلم دے نال اونوں اپنی قلم دی زینت بناندا سا, مینوں انعام لکھن تو روک دتا, میرا ارادہ یاد کرن دا سی. اللہ دے رسول جی او کہندے نے آقا کدی غصے اندر ہوندے نے کدی خوشی اندر ہوندے نے, نہ لکھیا کر, ہر گل نہ لکھیا کر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا نے اپنی پیاری زبان, مٹھی زبان, یہ نبوت والی زبان جو اعلان فرمایا تے انداز کیے. آقا فرماندے نے اکتب عبداللہ لکھیا کر, ہر گل لکھیا کر. کیوں؟ آقا نے قسم کھا دی, فرمایا فوالذی نفسی بیدہ ما خرج منہ الا حق. آقا نے اپنے منہ وال اشارہ کر کے قسم کھا کے آکھیا, مینوں اللہ دی ذات دی قسم ہے اس منہ چو حق تو علاوہ اور کچھ نکلدا ہی نہیں. پتہ ہے چلیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بھی حق, آپ دی بات بھی حق. اور سونا لب اپنے جدوں کھولتا سی, اور سونا لب اپنے جدوں کھولتا سی, اور رحمت موتی رولتا سی, او دا بولنا رب دا قرآن آیا, کل نبیاں دا سلطان آیا.
آنے ساڈے نبی آقا منہ دے اندروں جو بول دے حق بول دے. آؤ میں اپنے موضوع دی طرف آواں. لوگو اللہ نے قرآن مجید اندر فرمایا وَتَوَاصَوْا بِالْحَقِّ. لوگو حق دی تلقین کرنی ہے, حق دی وصیت کرنی ہے, حق دی دعوت دینی ہے. کی مطلب لوگاں نو پیار محبت دے نال حق دی طرف لے کے آنا ہے. حق کی رب دا فرمان حق ہے, رب دی ذات حق ہے, رب دی ذات حق ہے, رب دا کلام قرآن مجید حق ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات حق ہے, آپ دا فرمان سچ تے حق ہے. یہ ایسی چیزاں نے جدے انکار دی گنجائش کوئی نہیں, ہر بندہ مندا ہے. آؤ لوگو قرآن سانو اے کہندا لوگو صرف اللہ نے اگر تانوں حق جیسی نعمت دیتی ہے, قرآن دی نعمت دیتی ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دی سمجھ دیتی ہے, پھر اس سمجھ نو صرف اور صرف اپنے دل دماغ اندر نہیں رکھنا بلکہ وَتَوَاصَوْا اس حق دی لوگاں نو پیار محبت دے نال تلقین کرنی ہے, لوگاں نو نیکی دی دعوت دینی ہے, برائی تو روکنا. اینو دوجے لفظاں کہندے نے امر بالمعروف نہی عن المنکر. اللہ پاک نے قرآن مجید اندر قرآن مجید دے اندر جگہ جگہ اعلان فرمایا. اللہ پاک نے فرمایا لوگو جڑے لوگ حق وال لوکاں نو بلاندے نے, نیکی وال لوکاں نو بلاندے نے, برائی وال بلاندے نے, فرمایا اے لوگ ساری دنیا نالو اللہ دے ہاں بہترین لوگ نے. کتے لکھیا قرآن مجید سورت آل عمران آیت نمبر 110 فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ. فرمایا لوگو تسی اللہ دے ہاں سب تو بہترین امت جے کیوں اخرجت للناس. اللہ نے تو ڈیوٹی لائی ہے, اللہ جی کی ڈیوٹی لائی ہے. فرمایا تأمرون بالمعروف لوکاں نو تسی نیکی دی دعوت دینی ہے, حق دی دعوت دینی ہے, لوکاں نو قرآن والے پاسے لے کے آنا, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان والے لے کے آنا, کیونکہ یہ اتنا بڑا حق ہے جدے انکار دی گنجائش کوئی نہیں. لوگو اللہ پاک نے فرمایا جڑے لوگ فرمایا امت محمدیہ سب تو بہترین امت ہے, دی وجہ کی ہے اللہ نے انہاں دی ڈیوٹی لائی ہے تأمرون بالمعروف. تسی لوکاں نو نیکی دی دعوت دینی ہے. اے ڈیوٹی ایسی ہے کہ پہلے نبی اے ڈیوٹیاں دیندے رہے, 1.25 لاکھ پیغمبر اے ڈیوٹیاں دیندے گئے, لوکاں نو نیکی وال بلاندے رہے, لوکاں نو برائی تو روک دے رہے. اے ڈیوٹیاں اللہ پاک نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ آخری نبی نے, اللہ دے خاتم النبیین پیغمبر نے, آپ تو بعد کوئی نبی آئے گا نہیں قیامت تک. اللہ پاک نے اے نبیاں والی ڈیوٹی پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دی لا دیتی کہ لوگو اپنے آپ نو حق دی حق نو پہچان کر کے لوکاں نو نیکی وال لے کے آنا ہے, حق دی طرف بلانا ہے. قرآن دی لوگاں نو دعوت دینی ہے, قرآن پڑھن دی دعوت دینی ہے, قرآن تے عمل کرن دی دعوت دینی ہے. خود نماز پڑھ دے ہو لوگاں نو نماز پڑھن دا کہنا, خود نیکی کر دے ہو لوگاں نو نیکی دی دعوت دینی ہے, خود حج عمرے کر دے ہو لوگاں نو حج عمرے دی دعوت دینی ہے, خود جھوٹ تو بچو لوگاں نو جھوٹ تو بچن دی دعوت دینی ہے, خود سچ بولو لوگاں نو
سچ بولن دی دعوت دینی ہے، کول خود بے ایمانی تو بچو، لوکاں نو بے ایمانی تو بچن دی دعوت دینی ہے۔ تأمرون بالمعروف وتنہون عن المنکر، فرمایا تسی لوگاں نو نیکی دی دعوت دینی ہے، برائی کو لو روکنا ہے۔ ایتھے ہی بس نہیں، اللہ پاک نے قرآن مجید اندر کامیاب لوگاں دیاں نشانیاں بیان فرمائیاں۔ او کامیاب لوگاں دیاں نشانیاں کی نے؟ فرمایا التائبون العابدون، التائبون العابدون، الحامدون السائحون، الراکعون الساجدون، الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ فرمایا لوگو دنیا آخرت اندر کامیابی چاندے تھے، پھر آؤ کامیاب بنن واسطے آگ چیزاں اپنا لو، آگ گلاں اپنا لو۔ فرمایا کامیاب لوگاں دی نشانی ہے وے التائبون، او اللہ کولو بہت زیادہ معافیاں منگن والے، رب وال بار بار رجوع کرن والے، رب دے سامنے ہاتھ اٹھا کے گڑ گڑان والے، اپنے گناہاں نو یاد کر کر کے رون والے۔ جیڑا بندہ اپنے گناہاں نو یاد کر کر کے روندا ہے اللہ کولو معافیاں منگدا ہے۔ فرمایا اے بندہ کامیاب جے۔ العابدون، العابدون، کامیاب لوگاں دی نشانی کی ہے؟ اللہ دی عبادت کرنے والے، اللہ دے سامنے قیام کرنے والے، اللہ دے سامنے رکوع کرنے والے، اللہ دے سامنے سجدے کرنے والے۔ ایک کدی تہجد ویلے اٹھ کے اللہ دی عبادت کر دینے، کدی فجر دی نماز دے اندر اللہ دی عبادت کر دینے، کدی جناب اشراق دی صورت اندر اللہ دی عبادت کر دینے، کدی ظہر پڑھ دینے، کدی جمعہ پڑھ دینے، کدی عصر پڑھ دینے، مغرب پڑھ دینے، عشاء پڑھ دینے، نماز تو اگے پیچھے سنتاں دا اہتمام کر دینے۔ فرمایا العابدون، کامیاب لوگاں دی نشانی ہے جے اللہ دی عبادت کرنے والے۔ الحامدون، کامیاب لوگاں دی نشانی ہے کہ انہاں دی زبان تو اللہ دی ہر ویلے تعریف دے جملے نکل دینے، وہ فارغ بیٹھے پڑھ دے رہندے نے الحمدللہ۔ کوئی پوچھدا کی حال ہے، شکوے شکایتاں نہیں کردے، کہندے نے الحمدللہ۔ جیسا اج بھی رب رکھے ٹھیک ہے، پاویں بھوک لگی ہے، پاویں رجے نے، پھر بھی کہندے نے الحمدللہ۔ او اللہ دیاں تعریفاں کردے رہندے نے، اٹھدیاں بیٹھدیاں سوندیاں جاگدیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دیاں تعریفاں کردے۔ اب دیکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم سو کے اٹھتے تے کی پڑھ دے؟ الحمدللہ الذی احیانا، اللہ تیرا ہی شکر ہے تو سانو دوبارہ اٹھاتا ہے، ساڈی امید کوئی نہیں سی، ساڈے چ اتنی طاقت کوئی نہیں سی۔ الحمدللہ الذی احیانا، پیارے پیغمبر جدوں کھانا کھاندے یا کوئی پانی پیندے تے کی پڑھ دے؟ الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ اللہ دی تعریف کر دے، الحمدللہ پڑھ دے۔ پیارے مصطفیٰ جدوں نماز پڑھ دے، نماز تو فارغ ہوندے تے نماز تو بعد کی پڑھ دے؟ 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ الحمدللہ۔ نماز تو بعد، ہر نماز تو بعد الحمدللہ دا وظیفہ کر دے، ہر نماز تو بعد پیارے مصطفیٰ الحمدللہ دا وظیفہ کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نچ آئے دی، آقا چھینک مار دے تے کی پڑھ دے؟ الحمدللہ۔ لوگو ہر حال اندر اللہ دیاں تعریفاں کریا کرو، جس حال اندر بھی اللہ رکھے، رب دی رضا تے راضی رہیا کرو، اللہ دیاں تعریفاں کر دے رہیا کرو۔ فرمایا کامیاب لوگاں دی ایک نشانی ہے بے کہ وہ اللہ دیاں تعریفاں کرنے والے۔ اللہ نے اگے فرمایا الآمرون بالمعروف، کامیاب لوگاں دی ایک نشانی ہے بے وہ لوگاں نو نیکی دی دعوت دین والے۔ نیکی دی آ جڑی گل ہے نا مشہور،
जिथे कोई लगा ठीक लगा, भावें अपने घर कोई छज वजाए छाननी वजाए। इन्ना आयतां दा इनकार जे, जुमला इन्ना आयतां दा इनकार जे। अगर एहो ही मतलब हुंदा कोई अपने घर जिथे लगा ठीक लगा, जेड़ा मसलक भी जिथे भी कोई लगा ठीक लगा, किसी को छेड़ो ना, अपना मसलक छोड़ो ना। अगर ये गल सच्ची हुंदी ते रब नूं इन्नियां आयतां नाज़िल करन दी केड़ी लोड़ सी। अल्लाह कहंदा कामयाब लोगां दी निशानी है वे अल आमिरूना बिल मारूफ, नेकी दी दावत देने वाले, वन्नाहूना अनिल मुनकर, बुराई तो रोकने वाले लोगों। अल्लाह पाक ने अगर सिर्फ और सिर्फ रब ने एहो ही ये चीज कह के भेजनी होती कि जिथे कोई लगा ठीक लगा, अपने अपने मसलक नू, अपने मसलक को छोड़ो ना, दूसरे को छेड़ो ना। जिथे कोई लगा ठीक लगा, कोई घर च छज वजाए छाननी वजाए, सानू की अगर ये गल ठीक हुंदी अल्लाह नू 1.25 लाख पैगंबर घल्लन दी केड़ी लोड़ सी। ये गल अगर सच्ची हुंदी, ये गल ठीक हुंदी, प्यारे मुस्तफा नू ताइफ च जाके पत्थर खान दी केड़ी लोड़ सी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू मक्के दे बाजारां अंदर खड़े होके लोगां नू दावत देण दी केड़ी लोड़ सी कि लोग आप दावत देंदे ने, आप दी गर्दन मुबारक अंदर कपड़ा पा के इंज बट देंदे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ओहद दे मैदान अंदर अपने आप नू जख्मी क्यों करवाया? अगर ये हुई गल ठीक सी, जिथे कोई लगा ठीक लगा, नहीं जिथे कोई लगा ठीक नहीं लगा, बल्कि जेड़ा हक ते लगा है वो ठीक लगा है, जेड़ा हक उत्ते कायम है। हक की है लोगो, कुरान हक है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान हक है। हक का 2 चीज़ां दा नाम है, रब दी जात हक है, प्यारे मुस्तफा दी जात हक है। जेड़ा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तरीके ते चलदा पिया, कुरान दे मुताबिक चलदा पिया, ओ ठीक चलदा पिया। जेड़ा अपनी मर्जी करदा पिया ओ ठीक नहीं लगा। कुरान कहंदा उन्हां नू अल आमिरूना बिल मारूफ, उन्हां नू नेकी दी दावत देनी है, नेकी दी दावत देनी है। नेकी दी तरफ दावत देना कितना बड़ा अजर है। आइए जरा समाज फरमाना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सही मुस्लिम दी हदीस 1007 नंबर हदीस, हजरत अम्मा जी आयशा सिद्दीका तय्यबा ताहिरा फीफाए कायनात रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने, प्यारे मुस्तफा ने फरमाया अल्लाह पाक ने हर इंसान नू पैदा कीता है, हर इंसान दे 360 जोड़ बनाए ने जिस्म अंदर, पूरे जिस्म अंदर अल्लाह ने 360 जोड़ बनाए ने। फरमाया हर इंसान नू पैदा करन तो बाद 360 जोड़ां तो बाद फरमाया और रोजाना इन्हां जोड़ां उत्ते सदका फर्ज हुंदा है, हर जोड़ ते फर्ज सदका फर्ज हुंदा है। फरमाया फमन कब्बर अल्लाह, जेड़ा अल्लाहु अकबर कहंदा है ओ जोड़ा लो सदका अदा कर देंदा है। फरमाया बस व हमीद अल्लाह, जेड़ा अल्हम्दुलिल्लाह पढ़दा है ओ भी अपने जोड़ां दी तरफों सदका अदा कर देंदा है। फरमाया व हल्लल्लाह, जेड़ा ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह, या ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका ला, या ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह, ला इलाहा जेड़े ना तौहीद वाले कलमे पढ़ जाए, फरमाया वो भी अपनी जुबान चो सदका कर देंदा है। व सब्बाहल्लाह, जेड़ा बंदा सुभान अल्लाह पढ़दा है वो भी अपने जोड़ां लो सदका कर देंदा है। वस्तगफिरुल्लाह, जेड़ा अपनी जुबान चो अस्तगफिरुल्लाह पढ़दा है वो भी अपनी जोड़ां दी तरफों सदका अदा कर देंदा है। फरमाया व अज़ला हजरन अन तरीकिन नासी औ शौकतन औ अज़मन अन तरीकिन नास, फरमाया इंज रस्ते अंदर गली अंदर चलदा जांदा बंदा वेंदा एक पत्थर राह च पिया, अज़ला इंज पत्थर फड़ के साइड ते कर देंदा है कि किसी दी गड्डी अंदर ना बच जाए, किसी दे पैर अंदर ना बच जाए, किसी नू नुकसान ना हो जाए। आका फरमांदे ने ये भी बंदा सदका कर देंदा। औ शौकतन, इन्हें वेखिया एक कंडा पिया, इन्हें किल वेखिया कंडा वेखिया, एक कंडा ते किल फड़ के इंज
رستے چو پیچھا ہٹا دیندا ہے. آقا فرماندے نے اے بھی صدقہ کر دیندا ہے. او ازمن اے بندہ کوئی ہڈی ویندا پیا راہ دے اندر کہ کسے دے پیر چ وجے گی, کسے دی گڈی دے ٹائر چ وج کے نقصان نہ ہو جائے, اے پھڑ کے پیچھا کر دیندا ہے. آقا فرماندے نے اے بھی بندہ صدقہ کر دیندا ہے. فرمایا وَأَمَرَ بِالْمَعْرُوفِ أَوْ نَهَى عَنِ الْمُنْكَرِ جیڑا بندہ امر بالمعروف کردا ہے, کسے نو نیکی دی دعوت دینا, کہندا یار نماز پڑھن آن لگا, کہندا ہاں یار نماز پڑھن چلیے, میں نماز پڑھن چلا, بڑے پیار سے بڑی محبت نال اپنے کسے دوست نو, اپنے کسے یار نو, اپنے جناب رشتہ دار نو, اپنے محلے دار نو, اپنے کسے مسلمان ویر نو بڑے پیار نال ادب و احترام نہ کہندا آ یار نماز پڑھن چلیے. یا کوئی کہندا کسے نو غلط کام کردیاں ویندا کہ بندہ گالاں کڈدا پیا, کسے نال لڑدا پیا, بڑے ادب و احترام نال پیار نال محبت نال اونوں سمجھاندا ہے نا میرا ویر, نہ میرا پتر, نہ میرا بھائی, آ کام چنگا نہیں, اے غلط کام میں اے تو باز آ جا. آقا فرماندے نے کوئی کسے نو نیکی وال بلاندا ہے یا برائی تو روک دیں. فرمایا اے بندہ جیڑا ہے اے انج سمجھ لو 360 جوڑا اللہ دی طرفوں صدقہ ادا کر دیندا ہے. اور ایتھے ہی بس نہیں, فَإِنَّهُ يَمْشِي يَوْمَئِذٍ آ کام یاد کر لو, اے کام یاد کر لو. فرمایا اے صدقہ بھی ادا کر دیندا ہے. فَإِنَّهُ يَمْشِي يَوْمَئِذٍ وَقَدْ زَحْزَحَ نَفْسَهُ عَنِ النَّارِ اے بندہ تے ایڈا خوش نصیب ہے, انہیں تے اس دن اللہ دی جہنم کولو اپنے آپ نو بچا لے. تے جیڑا رب دی جنت تو بچ گیا, قرآن کی کہندا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. فرمایا جیڑا جہنم کو لو بچا لیا گیا, اللہ نے جنوں جنت دا داخلہ نصیب کرتا لوگوں او کامیاب ہو گیا. آج کامیابی دا نام جے 5 نمازاں پڑھو, اللہ دی تسبیح بیان کرو, اللہ دی تحمید بیان کرو, سبحان اللہ پڑھیا کرو, الحمدللہ پڑھیا کرو, لا حول ولا قوت لا الہ الا اللہ اے پڑھیا کرو. اے دے نال نال رستے اندر لوگاں نو تنگ نہ کریا کرو, بلکہ رستے دے اندر تکلیف دے چیز نو ہٹا دیا کرو. ایتھے کی ساڈے جیڑا مرضی جناب جدا دل آئے این گلی بند کر دیندا, جدا دل کردا گھر چوں کوڑا کڈ کے نا سارا گلی چ سٹ دیندا. آ لوگ چکڑ مچا دیندے نے, گلی چ گند پا دیندے نے. آ حتیٰ کہ کئی لوگ اینے بے حس کہ جناب گٹر دا بار جڑا نا اوپن ہی سیوریج چھڈی پھردے نے گلیاں اندر. لوگ نمازی لنگ دے تنگ دے گالاں کڈ دے. آ ویکھو سانو شریعت کی آندی ہے کہ راہ چ کنڈا پیا وی پراں کر دیو, ہڈی پئی ہے پراں کر دیو, اور جناب والا کوئی پتھر پیا پیارے مصطفیٰ فرماندے نے پراں کر دیو. آ چھوٹی چھوٹی تکلیف دے چیز تو آقا فرماندے نے جیڑا اپنے مسلمان نو بچا لیندا وہ کی کردا ہے, صدقہ کردا ہے. تے جیڑا گند پاندا ہے وہ کی کردا ہے, جیڑا تنگ کردا لوگاں نو رستے بند کر کے. آؤ شریعت دا مزاج سمجھو. پیارے مصطفیٰ نے فرمایا جیڑا اے کام کردا ہے اے دے نال نال لوگاں نو نیکی دی دعوت دیندا. نیکی دی دعوت ہوئی دے جیڑا خود نیکی کرے گا. جیڑا بندہ برائی تو لوکاں نو روکدا ہے, آقا فرماندے نے اے صدقہ بھی ادا کر دیندا ہے. اس دن اے اپنے آپ نو جہنم تو بھی آزاد کر لیندا ہے. آ کام کریا کرو, لوکاں نو نیکی دی دعوت دیا کرو. وَتَوَاصَوْا بِالْحَقِّ لوگاں نو ایک دوجے نو نیکی دی تلقین کریا کرو. جیڑا ایک دوجے نو نیکی دی, مثال طور تے میں تانوں کہنا نیکی دی دعوت دینا تے میں خود بھی تے کرنا نہ پیا, ایسے بہانے بندہ خود بھی نیکی کر لیندا, نہ چاہندیاں ہویاں بھی نیکی کر لیندا. رب کہندا خسارے کولو او لوگ بچ گئے جڑے حق دی دعوت دیندے نے, نیکی دی دعوت دیندے
نے برائی تو روک دینے. آؤ میں اپنی بات نو ختم کرنے واسطے دی طرف آواں کہ جیڑا ایتے نے نیکی وال بلان دے فائدے جیڑا بندہ کہندا صوفی بن کے بیٹھا رہندا ہے, جیڑا کہندا چھڈو جی چھڈو مولویاں نو کی پتہ ایویں مولوی لڑائیاں پاؤندے نے آندے نے لوکاں نو نیکی تو روک, نیکی دی دعوت دیو, برائی تو روکو, جنوں بھڑے کام نو ویکھو اونوں جناب منع کرو. انہاں نو کی پتہ ہے چھڈو جتھے کوئی لگا ٹھیک لگا, ہر کوئی اپنے گھر اندر اپنے مسلک تے سچا ہے, جتھے کوئی جو لگا ٹھیک لگا. یہ مثال تے بڑی بھڑی ہے لیکن میں ممبر رسول تے نہیں دینا چاہتا. چلو چنگی گل کر لینے ہاں. اے جناب انج سمجھ لو ایک بندے دے گھر جو ڈاکو آ جائے, کیوں جی ڈاکو آ جائے تے او دے گھر چو چوری کردا ہوئے تے ہن گوانڈی بندے کول رائفل بھی ہوے, اے دے کول ٹھاٹ باٹ بھی ہوے, اے چیکاں مارے فون کر کے بھی آکھے او یار ساڈے گھر ڈاکو پے گئے چور پے گئے نے, تے او نال دا آکھے نہیں جتھے کوئی لگا ٹھیک لگا رہن دے. اے ٹھیک ہے کیوں جی نہیں نا ٹھیک. تے جے اے نہیں ٹھیک پھر اگر کوئی بندہ بے نماز بندا پیا, گالاں کھڑدا پیا, او بھی نہیں ٹھیک. کوئی غلط کام کردا پیا, او بھی نہیں ٹھیک. انہوں بھی جناب غلط کام تو روکنا ہے, نیکی دی دعوت دینی ہے. دیکھو رب دا قرآن اعلان کردا ہے, اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام دی زبان تو بنی اسرائیل تے لعنتاں کیتیاں. کیوں لعنتاں کیتیاں؟ رب دا قرآن اعلان کردا ہے لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داؤد و عیسی ابن مریم ذالک بما عصوا کانو یعتدون کانو لا یتناہون عن منکر فعلوہ لبئس ما کانو یفعلون. اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام نو حکم دیتا, حضرت عیسیٰ علیہ السلام نو حکم دیتا کہ داؤد پیغمبر جی, عیسیٰ نبی جی اپنی بنی اسرائیل دل انہاں لوگاں تے لعنت کرو. اللہ جی کیڑے لوگ؟ فرمایا ذالک بما عصوا کانوا یعتدون, جڑے حد درجے دے نافرمان نے انہاں تے لعنت کرو کہ اللہ دی انہاں تے لعنت ہوئے. فرمایا دے نال نال کانو لا یتناہون عن منکر فعلوہ, اے بنی اسرائیل دے لوگ اے جناب فرمایا انہاں دا جرم اے وے خود بھی نیکی نہیں سن کر دے, کسے نو بھی نیکی دی دعوت نہیں سن دین دے, بلکہ جڑا کوئی بھڑا کام ویندے سن بھڑے کام تو بھی کسے نو نہیں سن روک دے. فرمایا اس وجہ تو انہاں تے لعنت کرو. ایڈے ظالم ایڈے ظالم. قرآن مجید سورۃ الاعراف دی 163 نمبر آیت جا کے گھر جا کے پڑھ لیا جے. آ 4-5 آیتاں چ اللہ پاک نے انہاں دا منظر بیان کیتا. بنی اسرائیل دے لوگاں نو اللہ پاک نے ہفتے والے دن مچھلیاں تو روکے. انہاں دے اندر 3 گروہ بن گئے. 3 گروہ. ایک او سی جڑا ہفتے والے دن مچھلیاں پھڑدا سی تے مچھلیاں کس انداز نال پھڑدے. اے بستی جڑی ہے اے ایلا بستی ہے, بحر کلزم دے ساحل تے واقع ہے. اے جناب حضرت داؤد علیہ السلام دی قوم ہے. حضرت داؤد علیہ السلام ہی بنی اسرائیل تے نبی سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے آقا تے رب نے قرآن نازل کیتا ہے. فرمایا وَسَأَلْهُمْ عَنِ الْقَرْيَةِ الَّتِي كَانَتْ حَاضِرَةَ الْبَحْرِ إِذْ يَعْدُونَ فِي السَّبْتِ إِذْ تَأْتِيهِمْ حِيتَانُهُمْ يَوْمَ سَبْتِهِمْ شُرَّعًا وَيَوْمَ لَا يَسْبِتُونَ لَا تَأْتِيهِمْ كَذَلِكَ نَبْلُوهُمْ بِمَا كَانُوا يَفْسُقُونَ. فرمایا بنی اسرائیل دے 3 گروہ بن گئے. اللہ پاک نے ہفتے والے دن مچھلیاں پھڑن تو منع کیتا. ایک گروہ او سی جڑا بہت جمعے والے دن رات نو جناب انہاں جال سٹ دینا. انہاں جال دے اندر انہاں نے ہفتے والے دن مچھلیاں اتے اتے پج دیاں سن. اے شکاری سن, شکاری بندے دے منہ چوں پانی آ ہی جاندا. انہاں نے جناب یہ سوچیا
کہ پورا ہفتہ یہ مچھلیاں اتنے نہیں آندیاں، ہفتے والے دن مچھلیاں بڑیاں اتنے آندیاں نے، انہاں ہیلا کر کے نہ جال چھٹیا جمعے والے دن رات نو تے جناب ہفتے والے دن جال چ مچھلیاں پھس جاندیاں، اتوار نو کھچ کے کڈ لیندے، یہ کہندے جناب لو جی ویکھو جی اسی کیڑیاں مچھلیاں ہفتے والے دن پھڑیاں، ہیلا سان بڑے۔ ایک گروہ سی مچھلیاں پھڑن والا، دوسرا گروہ سی قرآن کہندا صوفیاں دا، صوفیاں دا، صوفی کہندے نے جڑے اے کہندے نے اپنے گھر چ جتھے کوئی لگا ٹھیک لگا، کوئی گھر چ چھج وجائے چھاننی وجائے سانو کی، مچھلیاں پھڑتے نے آپ ہی بیڑا گرک ہو جائے گا، اسی نہیں انہاں نوں کہنا، اسی بس اپنا اللہ اللہ کیتی ہے یہ تسبیح گڑ یہ سانو کی لگے۔ اے دوسرا گروہ سی۔ تیسرا گروہ سی کہ جیڑا انہاں نوں منع کرن والا، منع کرن والےاں نوں نا صوفی کہندے تسی کیوں روک دے جے انہاں نوں، نہ روکو چھڈو بھرا دفع مارو، انہاں تے تے مہراں لگیاں، انہاں نوں تے سمجھانا ہی فضول کام نے۔ اگو جواب کی دیندے نے، قرآن اعلان کردا ہے، او کہندے نے قالوا معذرۃ الی ربکم، اسی انہاں نوں سمجھانے اس تو تاکہ اسی رب دے سامنے معذرت پیش کر سکیے، اپنا عذر دس سکیے۔ اللہ سونے اسی تے سمجھایا، اسی انہاں نہیں منی، اسی تے اپنے آپ نو بچان واسطے عذاب تو انہاں نو سمجھانے ہم۔ تیسرا گروہ ایسی سمجھان والا، رب دا قرآن اعلان کردا ہے، فرمایا فلما اتوا عما نهوا عنه قلنا لهم كونوا قردة خاسئين، فرمایا جدوں یہ حدوں لنگ گئے، مچھلیاں پھڑن تو رب دی نافرمانی تو باز ہی نہیں سنتے، نہ ایک دوجے نو سمجھاندے سن۔ اللہ فرماندے نے اسی انہاں ساریاں نو باندر بنا دیتا، سارے باندر بن گئے۔ ہاں اللہ کہتا ہے انہاں چو کچھ بچ بھی گئے باندر بن، تو کیڑے بچے؟ انجین الذین ینہون عن السوء، اسی انہاں نو بچا لیا جڑے انہاں نو پیڑے کام تو روک دے سے۔ آؤ لوگو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تسی ایک دوجے نو سمجھاؤ گے نہیں نا، نیکی دی دعوت نہیں دیو گے، برائی تو نہیں روکو گے، اللہ تواڈے اوتے دنیا تے بھی عذاب بھیجے گا۔ سنن نسائی دی حدیث ہے، آقا فرماندے نے پھر تسی دعاواں کرو گے اللہ تواڈیاں دعاواں سنے گا۔ اے حدیث دے لفظ نے، حدیث دے الفاظ جے۔ آؤ چاہندے جے ساڈیاں دعاواں قبول ہون، رب دیاں رحمتاں اترن، معاشرہ امن و سلامتی والا بن جائے، رب دیاں رحمتاں دا اے سارا ساڈے علاقے رب دیاں رحمتاں دے مرکز بن جان، رب دیاں رحمتاں وسنیاں شروع ہو جان، پھر کام کرنا شروع کر دیو، خود نیک بنو اور نیکی اگے پھیلاؤ، نیکی دی دعوت دیو، لوکاں نو پیڑا کام ویکھو، پیار نال محبت نال ادب و احترام نال کسے نو سمجھاؤ۔ آئے قرآن دا مطلب ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق، کہ ایک دوجے نو حق دی وصیت تلقین کرنا۔ اللہ پاک کو دعائے اللہ جو سنے ہیں اے دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔